مل وکدا ہوندا انصاف کدھرے، قیمت اوس دی کر ادا لیندی۔ خداوند وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق حاجی سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے ایہہ چونکہ دکھاں دے دن جا رہے نیں، خداوند یسوع مسیح دے دکھاں دے دن جا رہے نیں، اس واسطے ماں مریم دا ایہہ ورلاپ تہاڈے سامنے پیش کرن لگا واں۔ اس وقت دا واقعہ ایہو جیہا سی، ماحول ایہو جیہا سی، جیہڑا میں تہاڈے سامنے پیش کرنا واں۔ اس طرح ہے۔ جے چلدا وس شاہ زور اگے، ماں بے وس سی نا۔ جے چلدا وس شاہ زور اگے، معصوم دے دکھ ونڈا لیندی۔ جے چلدا وس شاہ زور اگے، معصوم دے دکھ ونڈا لیندی۔ اوہدے موڈھے تے بھاری صلیب جیہڑی، موڈھے اپنے اتے اٹھا لیندی۔ اوہدے بل سی سکے پیاس دے نال، اوہدے بل سی سکے پیاس دے نال، چھنا پانی دا بھر پیا لیندی۔ بے وس دا چلیا وس کوئی نہ، بے وس دا چلیا وس کوئی نہ، کیویں قہر دی اگ بجھا لیندی۔ دیندے ساتھ نصیب جے کر میرا، دیندے ساتھ نصیب جے کر میرا، جا کے پت نوں کتے لکا لیندی۔ بری نظر نہ اس تے پین دیندی، بری نظر نہ اس تے پین دیندی، بازی اپنی جان دی لا لیندی۔ مل وکدا ہوندا انصاف کدھرے، مل وکدا ہوندا انصاف کدھرے، قیمت اس دی کر ادا لیندی۔ اچی کندھ اسار کے حسرتاں دی، اچی کندھ اسار کے حسرتاں دی، ڈک قہر دی گرم ہوا لیندی۔ نہ وقت ملیا، نہ انصاف ملیا، نہ وقت ملیا، نہ انصاف ملیا، ملدا وقت تے کر اپا لیندی۔ جھولی اڈ کے اگے منصفاں دے، جھولی اڈ کے اگے منصفاں دے، ستے لیکھاں نوں شاید جگا لیندی۔ اس ہسدے وسدے دیس اندر، اس ہسدے وسدے دیس اندر، کہانی کسے دے کناں چ پا لیندی۔ جاندی وار رفیق جے پت ملدا، جاندی وار رفیق جے پت ملدا، سینے نال تے گھٹ کے لا لیندی۔ جاندی وار رفیق جے پت ملدا، سینے نال تے گھٹ کے لا لیندی، سینے نال تے گھٹ کے لا لیندی، سینے نال تے گھٹ کے لا لیندی۔